نبی نال رب نے لوایا مزارا ہی قرآن تو گھر صحابہ نوارے کئی دن انافا کے کٹ کے گزارے کئی دن انافا کے کٹ کے گزارے یہ قرآن دی ہے بڑی قدر و قیمت ادا کی تھی محبوب دے جان سارا مسلمان قرآن دے نیڑے آو ہی قرآن دے صدقے آیا بہارا کلام خدا نو جناسین لایا نبی نال رب نے لوایا مزارا۔ سامعین وقار میرے واجب الاحترام بزرگوں دوستوں نوجوان ساتھیوں، میں نے آپ حضرات کے سامنے قرآن مجید فرقان حمید اللہ جل وعلا شانہ و امن والہ دی لا ریب بے عیب کتاب دے وچوں آیہ کریمہ دا کچھ حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر خالق لم یزل نے رب ذوالجلال نے محبوب دو جہاں صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے اتاری ہوئی اپنی پاک کلام لا ریب اور بے عیب کتاب یعنی قرآن مجید دی عظمت و شان دا تذکرہ فرمایا۔ دعائے کہ خالق لم یزل میں نو حق بیان کرنے دی توفیق عطا فرمائے، اسا سارے نو مل کے اللہ کریم اس دے اتے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ سامعین محترم، قرآن کریم بڑی عظمت والی شان والی کتاب ہے۔ اللہ تعالیٰ نے اپنی مخلوق دے وچوں بالخصوص انسانہ دے اتے خاص کرم فرمایا کہ انہاں دی ہدایت دے واسطے جس طرح انبیاء کرام نبیاں رسولاں نو بھیجیا، انہاں دے نال نال اللہ تعالیٰ نے صحائف سماوی اور کتب سماوی اللہ تعالیٰ نے اووی انسانہ دی ہدایت واسطے بھیجیا نے۔ اچھا کو سبحان اللہ۔ سامعین محترم، اللہ تعالیٰ نے قرآن نو بنایا ساڑے واسطے ہادی و رہبر ہے، ہدایت و رہبری دا پیکر بنا کے ساڑے واسطے بھیجے ہے۔ کچھ بولو۔ میرے حضور صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اس طرح اس سلسلہ جاری رہا کہ انبیاء باری باری آندے رہے اپنی قوموں دی ہدایت و رہبری واسطے، اور کوئی آسمانہ تو صحائف لے کے آیا، صحیفے لے کے آیا، کوئی کتابہ لے کے آیا، اور انہاں سب تو آخری نبی تیرے تے میرے لجپال نبی حضور امام الانبیاء احمد مجتبی حضور تاجدار مدینہ سرور قلب و سینہ معطر پسینہ حضور آقا نامدار سید الابرار حضور احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نو آخری نبی بنا کے بھیجیا، اور آخری نبی جس طرح تیرے تے میرے لجپال نبی آخری نے، اسی طرح اللہ دی لا ریب اور بے عیب کتاب یعنی قرآن مجید بھی آخری کتاب ہے۔ سامعین محترم، اے اللہ کریم نے
تیرے میرے ہوتے بڑا فضل فرمایا کہ اللہ نے اپنے محبوب نو بھیجیا تے اپنی رضا دے مطابق بھیجیا، اور اگر اللہ نے اپنی پاک کلام نو بھیجیا تے اپنی رضا دے مطابق بھیجیا، اور اگر چاہ اللہ نے اپنے محبوب نو بھیجیا تے ساڑی ہدایت واسطے بھیجیا، اپنی پاک کلام اللہ تعالیٰ نے اتاری تے وہ بھی ساڑی ہدایت واسطے اتاری۔ جس طرح تیرے تے میرے لجپال نبی بے مثل و بے مثال ذات نے، اس طرح اللہ دی اے پاک کلام بے مثل و بے مثال کتاب ہے۔ سامعین محترم، اللہ تعالیٰ نے اس دے وچ واضح ترین ارشاد فرما چھوڑیا کہ دنیا دیاں کتاباں تسی اگر پڑھو گے تے تانوں اس دے وچ کوئی نہ کوئی شکوک و شبہات محسوس ہوئے گا، کتے نہ کتے تانوں شک پیدا ہو جائے گا، لیکن اللہ تعالیٰ نے قرآن کریم اتار کے خود ایک گل فرما چھوڑی کہ ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، فرمایا کہ اے جڑی کتاب میں تانوں عطا کیتی ہے اس دے وچ کوئی شک نہیں، اور اے تواڈے واسطے ہدایت دا پیکر بن کے آئی ہوئی۔ سامعین محترم، اس گل دا پتہ چلیا کہ قرآن ساڑے واسطے ہدایت دا پیکر بن کے آیا ہے۔ اللہ دی پاک کلام ساڑے واسطے رہبری واسطے اتاری گئی ہے، رہنمائی واسطے اتاری گئی ہے، ہدایت واسطے اتاری گئی ہے۔ لیکن میرے دوستو، قرآن ہدایت انہاں دے واسطے ہے کہ ھدی للمتقین، جڑے متقی لوگ نے، پرہیزگار لوگ نے، تقوی کرن والے لوگ نے، اللہ دا خوف رکھن والے لوگ نے، اللہ تو ڈرن والے لوگ نے۔ قرآن انہاں نو ہدایت اور رہبری کردا ہے، رہنمائی انہاں دی کردا ہے، پر جنہاں نے قرآن تو منہ موڑیا، قرآن تو دور ہو گئے، قرآن دے نیڑے نہ لگے، قرآن نو تکیا تک نہ، قرآن نو ویکھیا تک نہ، قرآن دے نال کوئی لگاؤ نہ کیتا، قرآن نال کوئی پیار نہ کیتا، میں دسو انہوں نے قرآن تو کی فائدہ حاصل کرنا ہے، یا قرآن نے انہوں نے کس طرح دی رہبری کرنی ہے، قرآن نے انہوں نے کس طرح دی ہدایت کرنی ہے، جڑے قرآن دے نیڑے تک بھی نہ لگے۔ قرآن حالانکہ اللہ تعالیٰ نے ساڑے واسطے رہبر، ساڑے واسطے ہادی، ساڑے واسطے رہنما کتاب بنا کے بھیجیے کہ جس ویلے تسا بھٹک جاؤ اس ویلے قرآن دی تعلیم حاصل کرو، قرآن پڑھو گے، قرآن تو سیدھا رستہ دکھلا چھوڑے گا۔ پڑھیے قرآن، اونچی آنکھوں سبحان اللہ۔ ایک باری محبت نال سب حضرات کہہ دو سبحان اللہ۔ خالق کائنات نے قرآن کریم دے وچ ارشاد فرمایا ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ یہ اللہ تعالیٰ نے قرآن کریم دی کتاب جڑی ہے جناب عالی تنو تے منو عطا فرمائی ہے۔ اللہ نے جناب عالی یہ بھی ارشاد فرمایا ہے کہ ہدایت دی پیکر بن کے آئی ہے اور مومنہ دے واسطے شفا بن کے آئی ہے۔ جس ویلے تانوں کوئی تکلیف محسوس ہوئے قرآن پڑھ کے پھونک مارو، شفا مل جان گیا۔ جس ویلے دل دے اندر کوئی دکھ و غم آ جاوے قرآن دی تلاوت کرو، اللہ سارے غم دور فرما چھوڑے گا۔ جس ویلے جناب علی گھر دے وچ کوئی پریشانی دے وچ مبتلا ہو جاوے، اس ویلے گھر وچ قرآن دی تلاوت کیتی جائے، اس ویلے اللہ ساریاں پریشانیاں دور فرما چھوڑ دائے۔ میرے دوست اور بزرگوں، قرآن ایسی جناب علی شفا بن کے آیا ہے، صرف ظاہری بیماری دور نہیں کردا بلکہ دلاں دے وچ جڑا زنگ و میل لگ جاندا ہے قرآن او بھی دور کردا ہے، زنگ و میل والی بیماری نو بھی دور کردا ہے۔ اللہ تعالیٰ نے مومنہ دے لئی شفا بنا کے بھیجیا ہے، لیکن کاش کوئی قرآن پڑھن والا ہوئے، کوئی قرآن نو سینے لاون والا ہوئے، کوئی قرآن تو فائدہ
حاصل کرن والا ہوئے، کوئی قرآن دے مطابق زندگی گزارن والا ہوئے۔ اسا اپنے رسومات نو پیارا سمجھے آئے، دنیا دیا رسمہ نو اسا پیارا سمجھے آئے، انہاں نو جناب عالی اسا سب کچھ بنا لیا ہے۔ اوے ایسیا رسمہ اپنا یانے جڑے جناب عالی ساڑے کلچر دے خلاف نے، ساڑی سوسائٹی دے خلاف نے، ساڑے دین دے خلاف نے، ساڑے اسلام دے خلاف نے۔ اسا گھر دے اندر او جناب عالی رسمہ پیدا کیتیاں جڑیاں شریعت مطہرہ دے خلاف نے، پھر اسی کہنے جناب عالی ساڑے گھر دے اندر پریشانی آ گئی ہے، ساڑے گھر دے اندر جناب عالی بے رزقی آ گئی ہے، بے برکتی آ گئی ہے، اولاد نافرمان ہو گئی ہے۔ جس ویلے جناب عالی اساں قرآن تو منہ موڑنا ہے، اس ویلے اس طرح دیا پریشانیاں آمن گیا۔ لیکن میرے دوستو ایک قرآن عظیم اللہ دی کتاب ہے جڑیاں باقی کتاب آئیاں نے وہ بھی انہاں قوم دے واسطے ہدایت بن کے آیا سن، لیکن اللہ دی پاک کلام ساریاں کتاباں دی سردار کتاب اللہ دی پاک کلام ایسی کلام ہے جڑا بندہ انہوں پڑھدا ہے انہوں ہر ویلے رہنمائی مل جاندی ہے۔ مل کے آکھو سبحان اللہ۔ آؤ میرے عزیز دوستو جناب عالی قرآن تو اساں دور ہوئے، اس ویلے اساڑے جناب عالی مقدر دے وچ رسوائی تے ذلت آ گئی ہے، اساں قرآن تو منہ موڑی آئے، اس ویلے جناب عالی ذلت و رسوائی نے ساڑے گھر دے وچ جناب عالی ڈیرا لا لیا ہے۔ جس ویلے جناب عالی اساں قرآن تو منہ موڑی آئے، قرآن دے فرامین تو منہ موڑی آئے، اساں قرآن دے احکام تو منہ موڑی آئے، اس ویلے جناب عالی زمانے دے اندر سانو رسوائی لبی ہے، زمانے دے اندر سانو ذلت لبی ہے، زمانے دے اندر سانو ٹھوکرا لبیاں نے۔ اس ویلے جناب عالی بندے نو یہ سوچنا چاہیے ہے ایتے زمانے دی رسوائی میں نو لبی ہے، ایتے زمانے دی ذلت میں نو لبی ہے، تے اجے میں قبر وچ بھی جانا ہے، اجے میں حشر وچ بھی جانا ہے، تے اتھے کس طرح جناب عالی میرے نال معاملات ہونگے، اتھے قبر وچ میں کی جواب دینا ہے، حشر وچ میں کی جواب دینا ہے۔ میرے عزیز دوستو میرے لجپال نبی صلی اللہ علیہ وسلم دی ذات پاک دے سینہ اقدس دے اتے اترن والی ہے کتاب تیری تے میری رہنمائی دے پیکر بن کے آئی ہے۔ جس ویلے میرے آقا حرمین شریفین دے وچ بیٹھ کے قرآن دی تلاوت فرماندے نے، قرآن نازل ہوتا ہے، میرے آقا قرآن پڑھتے نے، اس دے وچ ایسی مٹھاس تے ایسی لذت سی جڑے منکر سن انکار کرن والے وہ بھی آقا دی ذات تو قرآن سن دے سن، چھپ چھپ کے بیٹھ جاندے سن رات دے اندھیرے دے اندر، میرے آقا جناب عالی انہاں نو ویکھ لیندے سن لیکن منع نہیں سی فرماندے۔ میرے آقا اپنے غلاماں دے وچ قرآن دی تلاوت فرماندے نے تے کافر چھپ چھپ کے قرآن دی تلاوت پہ سندے نے۔ ایک دن ابو جہل اتبا شیبہ آپس وچ ٹکرا ہو گیا ہے، آکھیا تسی کی لین آئے ہو تھے، آقا دی ذات دی بارگاہ وچ کی لین آئے ہو، تانوں شرم نہیں آندی تسی اس سونے دا قرآن سنن واسطے آئے ہو؟ تے میرے آقا دے غلاموں آگے وہ بھی کہندا ہے، آندا مینوں شرم دلاون والیا کہ تو بھی تے شرم کر لینا، تو بھی تے آیا ہی بیٹھا ہے اس سونے دی ذات کولوں قرآن سندا ہے پیا۔ لیکن میرے عزیز دوستو ایک دن تاہیہ کیتا ہے، چلو اج تے اسی آئی گئے ہیں، کل تو اسا نہیں آنا، وہ کہنا میں بھی نہیں آنا، دوسرا کہنا میں بھی نہیں آنا، تیسرا کہنا میں بھی نہیں آنا۔ سارے کافران نے آپس میں جناب عالی اے مشورہ کیتا اسا نہیں آنا۔ دوسرے دن ایک کہندا انہیں تے نہیں آنا جی میں ہی چلا جاواں، دوسرا سوچ لیا انہیں بھی نہیں آنا جی میں ہی چلا جاواں۔ اسی طریقے دنال پھر سارے جمع ہو جانے نے، آقا دی ذات کو قرآن دی تلاوت پہ سننے نے، کیوں نہ سننے نے میرے آقا دے غلاموں کہ ہے قول نبی ہے قول خدا فرمان نہ بدلا جائے گا، بدلے کا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے۔
میرے عزیز دوستو جڑیاں باقی کتاباں آئیاں سن وہ بھی برحق نے سارے ایمان دے اندر شامل نے اساں جس ویلے اقرار کردے ہیں نا جڑیاں چیزاں دا رب العالمین دی ذات دا اقرار کردے ہیں نبیاں رسولاں پیغمبراں دا بھی اقرار کردے ہیں اللہ دیاں کتاباں دا بھی اقرار کردے ہیں اس طرح جو صحیفے جو کتاباں اللہ تعالیٰ نے اپنے انبیاء نو عطا فرمائیاں سارے دیاں ساریاں برحق نے کچھ بولو ساریاں برحق نے لیکن وہ جڑیاں کتاباں سن وہ آج بھی موجود نے لیکن انہاں دے وچ تحریف کر دیتی گئی ہے رد و بدل کر دیتی گئی ہے رد و بدل کر دیتی گئی ہے وہ حقائق انہاں کتاباں دے وچ ہون نہیں ملدے حقائق چھپا کے کڈ کے انہاں دے وچ من گھڑت گلاں شامل کر کے انہاں آکھیا جی تورات ہے یہ زبور ہے انجیل ہے لیکن اللہ تعالیٰ نے واحد ایک ایسی کتاب آسمان تو عرش معلی تو نازل فرمایا کہ دنیا دیا ساریاں کتاباں دے وچ رد و بدل ہو سکتی ہے لیکن میری پاک کلام دے وچ کسی دی طاقت ہی نہیں کہ کوئی رد و بدل کر سکے گا میرے عزیز دوستو ایک انڈیا دے وچ لوگ دے انہوں رضوی دے نام تو پکار دینے لیکن وہ رضوی نہیں ہو سکتا اگر رضوی ہوندہ تے رضا دا دیوانہ ہوندہ احمد رضا دا دیوانہ ہوندہ لیکن وہ رضاوی ہے رضاوی میں انہوں کہنا کہ وہ ہے رضاوی اس واسطے کہ انہیں قرآن پاک نو اٹھایا میں تو انہوں تارے قرآن دی اہمیت دسن لگا کہ تسی جس قرآن تو دور ہو اس قرآن تو انگریزہ دیا منکرہ دیا چیخاں کی میں نکل دیا اس قرآن نے اپنا دبدبا اپنا روب انہوں نے ہوتے کیسا جمایا ہویا ہے اللہ تعالیٰ نے قرآن دے وچ کیسی حیبت رکھی ہے کہ بندہ اگرچہ اس دے وچ اپنا روب نہ بھی کڈے تے قرآن الماری دے وچ پہ ہوئے بھی اپنا روب دکھلا دے اچھی بولو چاہ سبحان اللہ قرآن اٹھا کے اور رضاوی میں تو ادھر نام تک بھی نہیں لینا چاہتا اس ظالم خبیث تھا جنہیں قرآن اٹھایا ٹیبل دے ہوتے رکھ کے قرآن دا مطالعہ کرنا شروع کیتا قرآن دی آیتاں پڑھنیاں شروع کیتیاں ترجمے دے نال جیڑی آیت جہاد دے ہوتے سی انہیں اٹھو کڈ لئی پھر اگے چلیا پھر جہاد والی آیت کڈی پھر اگے چلیا پھر جہاد والی آیت کڈی انہیں قرآن لکھنا شروع کیتا جہاد والی آیتاں کڈ کے باقی سارا قرآن لکھ چھوڑیا آکھیا جی معاذ اللہ اے جڑیاں آیتاں نے نا اے فساد پھیلان دیا نے اے جہاد والی آیتاں اے فساد پھیلان دیا نے اس ظالم خبیث تو اس گل دا نہیں سی پتا کہ ظالم تو اگر چاہ ایتا ایک قرآن میں تو کٹ سکتا ہے لیکن اللہ نے جس قرآن دی حفاظت دا ذمہ خود عرش معلی دے ہوتے لیا ہے کائنات دی کوئی ایسی طاقت نہیں جڑی قرآن دے وچ کوئی ایتا کٹ کے دکھلا جائے کوئی آیتہ کڈ کے دکھلا چھوڑے جہاد والے آیتہ کڈدا ہے آج ساڑھے لوگی جھلے ہو گئے ساڑھے لوگی ایک پاگل پنی میں شکار بن بیٹھے وہاں جی اے دیکھو جی مولوی درس دینے جہاد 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 دیاں گلاں کر دینے تے کوئی امن دی گل نہیں کر دے میرے حضور دے غلاموں تو آڈی عقل دے وچ ایک گل کیوں نہیں ہوندی کہ جہاد سارے اسلام دا حصہ ہے اچھی بولو چاہ جہاد سارے اسلام دا حصہ ہے جہاد ہی دے ہے کہ سارے اسلام دی شان ہے جہاد دی وجہ تو اسلام دا پرچم بلند ہو جہاد دی وجہ تو اسلام دا پرچم بلند ہویا ساڑھے لوگ آنے دیکھو جی مولوی حضرات ممبرات بیعت کے جہاد دیاں گلاں کر دینے یار مولویاں دے پیو دا تے دین ہے نہیں قرآن دیا آیتہ پڑھ کے تو انہوں دستے نے ایدہ مطلب ہے کہ تسی مولویاں تے اعتراض نہیں کر دیں قرآن تے اعتراض کر دے ہو چونکہ جہاد دی گل کسے مولوی پیر فقیر نے نہیں بلکہ عرش رحمان نے خود کی ہے عرش رحمان نے خود کیتی ہے جہاد دی گل جہاد نو لوگا پیچھے کیتا
تے جدو دا جہاد لوگاں پیچھے کیتا ہے، جہاد تو دور ہوئے، ادو دی رسوائی تے ذلت مسلمانہ دا مقدر بنی، مسلمانہ دی رگاں دے وچ تک رسوائی شامل ہو گئے، ذلیل و خوار ہوندے پھردے نے مسلمان۔ کیوں کہ انہوں نے ایک تو جہاد کرنا چھوڑیا، پھر جہاد کرن والے دے خلاف گلاں شروع کر دیتی ہیں۔ اصل وچ انگریزاں نے جڑی جنگ لڑی نا تواڈے ساڈے نال، انہاں نوں پتہ سی کہ ابتداء اسلام تو لے کے آج تک مسلماناں دے نال تلواراں تیراں تے بندوقاں دے نال جنگ نہیں لڑی جا سکدی، کیونکہ مسلماناں دے خون دے وچ اللہ نے قدرتی طاقت رکھ چھوڑی۔ انہوں نے اس گل دا پتہ سی، انہوں نے پھر ایک تجویز سوچی کہ مسلمانوں کو کنج ہرایا جائے، اور وہ اپنی تجویز وچ کامیاب بھی ہو گئے۔ ہر روز، ہر لمحہ، ہر گھڑی اساڈے نال وہ اٹھے بیٹھ کے جنگ لڑتے ہیں۔ تو اسی سوچو گے وہ کس طرح مولانا؟ میرے دوستو، آج کوئی اللہ قلیل کوئی نوجوان ہوئے گا 6 سال دی عمر تو لے کے 80 سال دے بابے تک ہر ایک بندے دے کول موبائل، ٹچ موبائل ہے۔ وہ ٹچ موبائل دے ہوتے قرآن دی تلاوت چلاون دی بجائے انگریزاں دے گانے چلا کے بیٹھا ہوں۔ نسل تباہ ہوئی کہ نہ ہوئی؟ پھر قرآن دی تلاوت سنن دی بجائے موسیقی تے گانے سن رہا ہے۔ قرآن دی تلاوت گھر دے وچ سنن دی بجائے، پڑھن دی بجائے گھر دے وچ ٹی وی چینل کھول کے بیٹھا ہے۔ اوئے ایک وقت سی کہ باپ چٹی داڑھی والا باپ، چٹے سر والی ماں گھر دے وچ اپنی اولاد نو بٹھا کے قرآن دیا لوریاں سنان دے سن، قرآن دیا لوریاں سنان دے سن۔ آج وہ دور ختم ہو گیا، جدو دا اے عمل ختم کیتا، ہون باپ پتر نو سکتا ہے، ماں دھی نو سکتی ہے، اگلے گل سننا گوارا نہیں کرتے، گل سننا گوارا نہیں کرتے۔ وجہ کی؟ چونکہ انہوں نے کول اسلام دی تعلیم ہے نہیں کہ ماں باپ دی قدر دا انہوں نے پتہ چلے۔ قرآن پڑھ کے انہوں نے سنایا ہوندہ تے وہی قرآن انہوں دی رہنمائی کردہ جھلیا۔ جس باپ نو تو انکار کر رہی ہے، قرآن پڑھ کے دیکھ باپ دی قدر اللہ نے قرآن وچ بیان کیا۔ جس ماں نو تو انکار کر دیں، اس ماں دی قدر اللہ نے قرآن وچ بیان فرمائی۔ لیکن نہیں، ساڑے شادی بیاہ ہون، گھر دیا رسمہ ہون، دکھ ہوئے سکھ ہوئے، اسا ظاہری رسمہ انہوں قبول کیتا تے دنیاوی رسمہ انہوں قبول کر کے دینی گلانوں ایک پاسے چھوڑ کے اسا جناب علی ذلیل و رسوا ہوئے، ذلیل و خوار ہوئے زمانے دے وچ۔ کچھ بولو۔ آؤ میرے خالق کائنات صلی اللہ علیہ وسلم نے جناب علی قرآن کریم دے وچ واضح اعلانات فرما چھوڑے نے کہ لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ اللہ کریم نے جناب علی تیرے تے میرے واسطے قرآن دے وچ رہنمائی تے رہبری کیتی ہے، اور یہ بھی فرما چھوڑی آئے کہ اللہ تعالیٰ نے ایک قرآن پیا دستا ہے کہ اللہ تعالیٰ نے تیرے تے میرے لجپال نبی نو رہبر تے ہادی بنا کے بھیجی آئے۔ میرے آقا دے غلاموں، جس ویلے 1947 دے وچ اے پاکستان آزاد ہویا ہے، اس ویلے جناب علی کسے 100 سال دے بابے کو جا کے پوچھ کہ اس بابے نے ویکھیا ہے نوجواناں نے اپنی قربانیاں پیش کر کے دین اسلام دی خاطر اس ملک نو بچایا ہے کہ ساڑے اسلام دا پرچم بلند ہو جاوے۔ کسے 80-90 سال دے بابے کو جا کے پوچھ جنہاں دیا اکھاں دے سامنے چلتے ہوئے دریا دا پانی لال ہو کے گیا ہے، انہاں بابیاں کو جا کے پوچھ 80-90 سال دے بابے کو جا کے پوچھ کہ کس طرح ساڑیاں ماما نے اور ساڑیاں بیٹیاں نے ساڑیاں بہنہ نے اپنیاں قربانیاں پیش کر کے اپنیاں عزتاں لٹا کے دین اسلام دا پرچم بلند کیتا ہے۔ آج اساں جناب علی اس کو منہ موڑ لیا ہے تے ذلت اور رسوائی نو خرید لیا ہے۔ میرے عزیز دوستو،
اج جس ویلے کوئی نکاح ہوئے اس ویلے ڈھول ڈمکے بجاندے آ تے انہاں بیبیاں دیاں انہاں ماواں دیاں انہاں بہناں دیاں انہاں جواناں دیاں روحاں اج ساڈے کولوں سوال تے کردیاں ہون گیا کہ جے اگر تسی سنت رسول دے اوتے ہندوؤں دیاں رسماں اپنانیاں سن تے پھر ساڈیاں قربانیاں دیواواں دا کی فائدہ ساڈیاں عزتاں لٹاواں دا کی فائدہ اج انہاں دیاں روحاں تیرے تے میرے کولوں اس سوال تے کردیاں ہون گیا جے اگر تسی اپنے گھراں دے وچ ٹی وی چینل ہی لگوانے سن قرآن نو محفوظ کر کے رکھ کے تلاوت چھوڑ کے ٹی وی چینل تے انگریزاں دیا رسماں گھراں دے وچ اپنانیاں سن تے پھر اس طرح سانو در بدر کراون دا کی فائدہ اس طرح سارے بچے کھواون دا کی فائدہ میرے دوستو اس سوال سا اپنے آپ تو کریے تے اس ویلے سارے ضمیر جاگ اٹھن گے اس ویلے سارے جناب عالی خون دے اندر شاید کوئی جوش آ جاوے تے اسا ہندوان دیا رسمہ چھوڑ کے اسا جناب عالی دین اسلام دے مطابق زندگی گزاری ہے اج تے اے بھی دیکھیا جاندا ہے کہ نائی دی دکان دے اوتے ہندوان دے ہیرو اداکاراں دیاں تصویراں لگا کے مسلمان دے بچے کو پوچھیا جاندا ہے 10 بچیا اے انڈیا دے اے انگریزاں دے ہیرو اداکار کھڑے نے 10 تیری شکل کیویں دی بنانی ہے تے او بھی کہندا ہے اے جڑا ہندوستان دا فلاں اداکار ہے میرے والاں دی کٹنگ اج کر دے میری داڑھی نو انج بنا دے میرے عزیز دوستو جڑی قوم ایک وال کٹاون واسطے ہندوؤں دے اداکاراں دی جناب عالی ایک تصویر لے کے اپنے وال کٹواوے جڑی قوم اپنی داڑیاں کٹواوے تے وہ بھی جناب عالی دشمنان اسلام دے مطابق وہ بھی کٹواوے اپنے چہرے دے اوتے داڑھی سجاون دی بجائے ہر روز انہاں داڑھی دا قتل کر کے نالیاں دے وچ بہاون والے آ تینوں میں دساں جے اگر تو اس قرآن نو سینے نال لایا ہوندا تیرے گھر وچ بے برکتی نہ ہوندی تیری اولاد نافرمان نہ ہوندی جنات دا سایہ تیرے گھر وچ نہ ہوندا تیری بیٹی تیرا بیٹا تیرے خلاف کھڑے نہ ہوندے اج جناب عالی اسا اسلامی لباس نو دور کر کے روزانہ ویکھ کے نیا لباس اج ہندوستان دے کیڑے ڈرامے دے وچ کیڑی فلم دے وچ کیڑی عورت نے کیڑا لباس پاتا ہے اج دیا ساڈیاں عورتاں جناب عالی بازار دے وچ جا کے کہندیاں نے کہ اج میں ایک لباس ویکھیا ہے جڑا ایک ہندوستان دے ڈرامے دے وچ آیا ہے فلم دے وچ آیا ہے لہذا میں بھی او جیاں لباس لینا ہے میں کہنا کاش کہ اس بیٹی نو شرم آندی کہ ساڈا اسلام نے کیڑا لباس سانو دسیا ہے ساڈے قرآن نے کیڑا لباس دسیا ہے اس ویلے جناب عالی اس نو پتہ ہوندا کہ تیرے پردے دا تعلق حضرت سیدہ طیبہ طاہرہ زاہدہ عابدہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ دی چادر تطہیر دے نال جڑیا ہویا ہے لیکن میرے عزیز دوستو اج اساں جناب عالی اس چیز تو دور ہو بیٹھے ہاں تے جدوں دے اسی دور ہویا اس وقت تو لے کے آج تک ہر ایک بندہ اپنے آپ دے وچ پریشان نظر آندا ہے لیکن میں تنوں دساں اگر کاش کہ جناب عالی اج قرآن نو سینے لاتا جائے کس قرآن دی گل کر رہا ہاں جڑے قرآن دی خاطر جس قرآن دی خاطر جس دین اسلام دی خاطر امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دی لاش جیل دی کال کوٹڑی وچوں نکلی ہے جس اسلام دی خاطر جس قرآن دی خاطر امام احمد امام مالک امام احمد بن حنبل انہاں نے جناب علی اس قرآن دی خاطر جیلا کٹیاں نے امام شافی نے قرآن دی خاطر جیلا کٹیاں نے بڑیاں مصیبتاں سیاں نے آؤ میرے آقا دے غلامو اسے قرآن دی خاطر لجپال نبی صلی اللہ علیہ وسلم دے نواسا امام علی مقام امام حسین نے اپنا سر قلم کرا کے اس قرآن دی عزت و توقیر نو بچایا ہے آج جس وجہ سا قرآن تو منہ موڑ کے اپنی رسمہ نو اپنا کے بے پردگی دا مظاہرہ کر
کے گھراں دے وچ ناچ گانے کر کے اپنی شادیاں دے اوتے اپنی بیٹیاں نوں نچاندے ہوواں گے اپنی ماواں نوں اپنی اکھاں دے سامنے نچدا ہویا ویکھدے ہوواں گے اس ویلے امام علی مقام دی روح اس ویلے تڑپ جاندی ہوے گی آپ دے کہندے ہی ہون گے لوگو شرم دے نال ڈوب جانا چاہیدا ہے تساں کیڑی قیمت ادا کیتی ہے قیمت حضور دی آل نے ادا کیتی ہے اساں کوئی قیمت ادا نہیں کیتی ساڈے کول دین پہنچیا مفت اسلام پہنچیا مفت قرآن دی عزت و عظمت ہے تو مفت کوئی قیمت ادا نہیں کیتی لیکن جنہ ادا کیتی ہے کاش سانو اتنی تے قدر ہونی چاہیے نا کہ اس قرآن دی خاطر بڑیاں جانا گئیاں نے بڑیاں لاشاں اٹھیاں نے تے اسا اس قرآن دی عزت کیوں کھو بیٹھے اس قرآن دا وقار کیوں کھو بیٹھے جدو دا اسا قرآن دا وقار کھویا ادو تو لے کے آج تک ہر ایک بندہ رسوائی نظر آندا ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ روایت کر دینے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک مرتبہ فرمایا کہ صحابہ تو انہوں ایک ایسا عمل نہ دساں تو انہوں ایک ایسا عمل نہ دساں جس دی وجہ دنال اللہ تعالیٰ تو انہوں اپنا قرب عطا فرما چھوڑے سرکار دے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اخبر و اکرم ساڑھے ہوتے کرم فرماؤ ضرور اس گل دی خبر دے چھڑو میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر تسی چاندے ہو کہ تسی اتھوں لے کے حشر تک عزت تے وقار والے بن جاؤ اللہ دا قرب نصیب ہو جائے اللہ تعالیٰ تو انہوں جنت عطا فرما چھوڑے زمانے دے وچ عزت والا بنا چھوڑے تے پھر تسی اللہ دے اہل جڑے نے انہاں دی عزت کیتی کرو اللہ دے اہل دی عزت کیتی کرو سرکار دے صحابہ حیران ہو گئے عرض کیتی یا رسول اللہ کوئی اللہ دا بھی اہل ہو سکتا ہے کوئی اللہ دا بھی اہل ہو سکتا ہے میرے کریم آقا نے فرمایا بے شک اللہ دے اہل اس دنیا دے بڑے نے صحابہ نے پوچھا حضور کیڑے نے سرکار نے فرمایا ہر ایک قرآن پڑھن والا اللہ دا اہل ہے ہر قرآن پڑھن والا اللہ دا اہل ہے ساڑے معاف کرنا زمانے دے وچ ساڑی اس دنیا دے وچ اسا مسلمان دین اسلام دا نعرہ لاون والے خود اپنے حفاظ قرآن حضرات علماء کرام دی بدتمیزی کر دے ہیں انہوں دی بے قدری کر دے ہیں اسا انہوں دی عزت و توقیر نہیں کر دے بلکہ کچھ تے گھٹیا ذہن دے ایسے بھی لوگ نہیں جڑے قرآن پڑھن والے نو کمی کہندے ہیں قرآن پڑھن والے نو کمی کہندے نہیں لیکن سرکار فرماندے نے کہ وہ کمی نہیں دنیا دیاں ساریاں عزتاں ملا لو دنیا دیاں ساریاں عبادتاں ملا لو تے او دے نال کوئی اللہ دا اہل نہیں بنتا لیکن قرآن پڑھن والا ڈائریکٹ اللہ دا اہل بن جاتا ہے قرآن پڑھن والا اللہ دا اہل بن جاتا ہے حضرت ابو ہریرہ پاک آپ روایت کر دینے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ علماء دی حفاظ دی قرآن پڑھن والے دی قدر کیتی کرو قیامت والا دن ہوئے گا حضرت انس بن مالک کہندے نے کہ جدو اللہ دے اہل آن گے اٹھائے جان گے اللہ تعالیٰ فرمائے گا کہ میرے اہل سارے باہر نکل آؤ ایک سائڈ پہ آ جاؤ یعنی قرآن پڑھن والے سارے باہر آ جاؤ دیکھ دیا سارے قرآن پڑھن والے ایک پاسے آ جان گے تے انہاں دیا صفہ بن جان گیا اللہ تعالیٰ فرمائے گا میں دوستو دنیا تے کوئی ایسا ہے جنہ دنال تسی محبت تے پیار کر دے ہو گے ہر ایک قاری قرآن عرض کرے گا مولا کریم بالکل ہے اللہ تعالیٰ فرمائے گا اے لکھاں کروڑا ارباں دی عوام دے وچ جاؤ لبو ہر ایک قاری قرآن اپنے محبین نو لبے گا انہاں دی باواں پکڑ کے لے کے آئے گا یا اللہ لے کے آئے گا کی حکم ہے اللہ تعالیٰ فرمائے گا حکم یہ ہے کہ تسی تے جنتی پہلے سی ہن تواڈے وسیلے نال انہوں بھی میں جنت چ بھیجن لگا انہوں بھی جنت بھیجن لگا میرے عزیز دوستو اساں قرآن پاک نو سجاوٹ دے طور تے
گھراں دی الماریاں دے وچ رکھیا، سالہ سال گزر گئے، اٹھانا گوارا نہ کیتا، مٹی آ گئی، اٹھانا گوارا نہ کیتا۔ تے قرآن دے کولوں اساں فائدہ کی لینا چاہنے ہاں؟ یہ آج کل دیاں گھٹیا قسم دیاں رسماں آئیاں جڑی عجیب و غریب قسم دیاں رسماں نے۔ شادی دے اوتے جس ویلے بچی نو بیاہ کے ودا کرن لگدے نے نا، تے گھر دی کمرے دی دہلیز تو لے کے باہر گیٹ دی چوکھٹ تک بچی دے سر تے انج قرآن اٹھا کے چھت بڑھا کے لے جائے جا رہے۔ خدا را کچھ احساس کرو، قرآن اس سے کم واسطے آیا، یا کل خانی تے پڑھیا جاوے، یا بچی دے سر تے اٹھا کے رکھے جاوے، یا قرآن اس سے واسطے آیا نہیں ہے۔ قرآن تیری تے میری ہدایت پہ کر بن کے آیا، تیری تے میری ہدایت پہ کر بن کے آیا کہ اسی بھٹک جائیے تے قرآن پڑھیے، قرآن سانو سیدھا رستہ دکھلا چھوڑے گا۔ اچھی بولو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلامو، اس سے قرآن دکھا کر امام احمد بن حنبل جناب عالی جیل دی کال کوٹری دے وچ 22 سال گزارے نے۔ 22 سال جس ویلے جناب عالی گزار کے بادشاہ دے دربار دے وچ لے آیا جا رہا ہے، او پالتو تے جناب عالی خریدے ہوئے ملا ملوانے جڑے بادشاہ دے چیلے تے کتے بن کے او دے تختے اتے بیٹھن والے نے، او بھی بیٹھے ہوئے نے۔ ادھر حق دی آواز اٹھاون والا امام احمد بن حنبل جناب عالی آپ نو ہتھکڑیاں لگیاں ہویاں نے، ہتھکڑیاں لگیاں ہویاں لے کے آ رہے نے۔ ایک عوام دے ہجوم وچ جناب عالی نکلدا ایک شخص، ایک جناب عالی لین چیر دیا ہویاں شخص اگے آیا، آ کے کہندا بابا مینوں پہچانیا جے؟ آپ نے فرمایا نہیں پہچانیا۔ آپ نے فرمایا میں بغداد دا نامی گرامی مشہور و معروف ڈاکو چورا، چوری کرن والا وہاں، میں ڈاکے مارن والا وہاں، میں تڑے کلوے پچھن واسطے آیا وہاں۔ جس چیز دا مناظرہ ہے، جس چیز دی زبان دنال تسا اقرار کیتی ہوئے، کیا اپنی گل تے سچے ہو؟ آپ نے فرمایا میں بالکل سچا۔ او مناظرہ کیسا سی؟ بادشاہ کہندا سی قرآن اللہ دی مخلوق ہے، لیکن جناب علی امام نے فرمایا نہیں، میرے حق نے امام نے فرمایا مخلوق نہیں بلکہ اللہ دا کلام ہے، اے اللہ دا کلام ہے۔ میرے عزیز دوستو اس سے گل دے ہوتے بادشاہ نے سزا دیتی ہے۔ 3 بادشاہ گزر گئے نے، معتصم باللہ، واثق باللہ، مامون الرشید، 3 بادشاہاں دی سزا بھگتیاں۔ اس طرح جناب علی بادشاہ دے دربار دے وچ آیا، جس ویلے آ گیا ہے اس ویلے جناب علی مناظرے واسطے سارے علماء بیٹھے ہوئے نے، کچھ پالتو نے بادشاہ دے خریدے ہوئے نے، جویں آج بھی خریدے جاندے نے، اس طرح اس زمانے دے وچ بھی سی، لیکن مناظرے دی کیفیت عجیب ہے۔ آج مناظرہ ہوئے ایک عالم ادھرو بیندا ہے، دوسرا ادھرو بیندا ہے، لیکن اتھے مناظرہ عجیب قسم دا ہے۔ جڑے پالتو نے 2 نمبر ملا نے، او تخت دے اوتے بادشاہ دے نال بیٹھے نے، پکھے جھلے جا رہے نے۔ جڑا حق دا امام ہے اس زمین دے اوتے کھڑا ہے تے کوڑے مارے جا رہے نے تے مناظرہ کیتا جا رہا ہے۔ میرے حق دے امام نے فرمایا نہیں، قرآن اللہ دی مخلوق نہیں بلکہ اللہ دی پاک کلام ہے، اے اللہ دی پاک کلام ہے۔ بادشاہ کہنا نہیں، من لے، ایک باری کہہ دے کہ قرآن اللہ دی مخلوق ہے، انعام بھی دیاں گے، چھوڑ بھی دیاں گے، بڑا عہدہ بھی دے دیاں گے۔ آپ نے فرمایا تیرے عہدے، تیری دولت، تیری رقم میری جتی دی نوک دے ہوتے، ایسیاں دولتاں ایسیاں عہدے دے ہوتے میں لعنت بھیج دا جڑے عہدے اسلام دے ہوتے حملہ کرنے والے ہوئے۔ آپ نے فرمایا مینوں کوئی لوڑ نہیں، بس میں تے کوئی نعرہ لاواں گا، قرآن اللہ دی پاک کلام ہے۔ تے پالتو ملا مناظرہ کردا آندا نہیں اللہ دی مخلوق ہے، او دلائل پیش کردا جھوٹے، حق دا امام سچے دلائل پیش کردا ہے۔ جس طرح مناظرہ چلتا رہا ہے، کوڑا لگیا ہے، آپ نو کوڑا لگیا جسم دے ہوتے، آپ دے کپڑے اس طرح اترن لگے نے تے آپ نے انج آسمان وال ویکھیا تے پھر جناب علی تھلے ویکھیا، کپڑا اپنے آپ اتے آ گیا ہے،
کپڑا اپنے آپ جس ویلے اتنے آیا ہے کسی آ کے پوچھیا حضرت کیڑی دعا کیتی ہے اتنے کیوں ویکھیا آکھدے نے آ فرماندے نے میں ویکھیا اپنے رب نو عرض کیتی میرے مولا جے اگر میں اپنی گل وچ سچا واں انہاں ظالماں تے خبیثاں دے سامنے مینوں رسوا نہ ہون دینا میری عزت دی حفاظت کر لینا تے اللہ کریم نے اس ویلے میری دعا قبول کیتی میری عزت بچا لئی جڑے حق دے امام ہوندے نے اللہ تعالیٰ انہاں دی عزتاں بھی اس طرح بچاندا ہے کہ کپڑا تھلے جاون والا آٹومیٹک اپنے آپ کپڑا اوتے آ گیا میرے رب دی قدرت دا نظارہ سی انہاں نے کوڑا ماریا ظالماں نے سرد وچ آپ بے ہوش ہو گئے پالتو ملا تھلے اتریا آ کے آپ دی داڑھی تو پکے کو اٹھاندا ہے کن وچ کہندا ہے ہن بھی تو میرے کن وچ کہہ دے کہ قرآن اللہ دی مخلوق ہے میں تنو بادشاہ دے غضب تو بچا لواں گا آپ نے بے ہوشی دا عالم ہے تے جناب علی بے ہوشی تاری ہے اکھاں ہلکیاں جیاں کھولیاں دھیمی آواز دے وچوں دے کن وچ کہندے نے ظالماں اج بھی موقع ہی تو اللہ دی پاک کلام نو اللہ دا کلام کہہ دے میں تنو رب دے غضب تو بچا لواں گا اچھی بولو اسا قرآن دی عظمت بھولے تے ظالماں نے قرآن تے حملہ کرنا شروع کر دیتا آج تو 2-3 دن پہلے سویڈن دے وچ قرآن سرکاری سطح دے ہوتے قرآن چوکاں دے وچ کھلو کے ماذ اللہ جلائے گئے آگ لائی گئی قرآن پاک نو تیرے قرآن دی عظمت ایسی کہ جدیاں عظمتہ اللہ خود بیان فرمائے تیرے قرآن دی عزت ایسی تیرے قرآن دی وقار ایسی کہ دنیا دیا ساریاں کتاباں تیرے قرآن دی عظمت تک نہیں پہنچ سکدیاں اس پاک کلام نو چوکاں دے وچ کھلو کے سرکاری استاد تے پولیس تے پروٹوکول دے وچ انہاں خبیثاں تے حرام خوراں نے ظالماں نے کھلو کے قرآن پاک جلائے دعا ہے کہ اللہ تعالیٰ انہوں نے کیفر کردار تک پہنچائے انہوں نے انجام تک پہنچائے انہوں ظالمانو اللہ تعالیٰ اس دنیا دے ہوتے ایسا عبرت ناک بنائے کہ قیامت تک واسطے کسی دی جرت تک نہ ہوئے اسلام تے حملہ کرن لگیا لیکن ساری بے حسی ساری کمزوری اس دے وچ شامل ہے وجہ کہ کچھ عرصہ پہلے اثر وچ ایک گلاں ہر ایک بندہ تے کہہ دیندا کہ ممبر تے بیٹھ کے مولوی نو پھر سیاسی گلاں نہیں کرنی چاہیدیاں سیاست جدا کیسے ہوگی امیر المومنین عمر پاک نے بھی تو کیتی ہے نا ابو بکر نے بھی تو کیتی ہے نا عثمان غنی نے تو کیتی ہے مولا علی نے کیتی ہے جے اگر انہاں دا تعلق دین نال ہے سیاست کر کے بھی تے اج دے مولوی اگر تانوں سیدھا دین دسن تے پھر تسی آکھو سیاست دی گلاں ہوندیاں نے نہیں جب دین دی گل ہوے تے کوئی سیاست نہیں اس دے وچ اسی شامل ہاں کیویں کہ اج دے جڑے ظالم حکمران ساڈے اپنے ملک دے لٹیرے جڑے دین اسلام دے دشمن نے صرف دین دی آڑ پکڑ کے ٹی وی چینل دے ہوتے بیٹھ کے عوام نو پاگل بناندے نے لو جی ہم تو پھر ختم نبوت کی بات کرتے ہیں ہم تو عاشق رسول ہیں ہم تو جناب نیکی کی بات کرتے ہیں ہم تو جناب یہ چیز بھی دین کی بات کی ہے یہ بات بھی دین کی ہے یہ بات بھی دین ظاہراً کچھ اور مثال پنجابی دی بنی ہوئی ہے کہ ہاتھی دے دند دکھاون واسطے ہور تے کھاون واسطے ہور یہ لٹیرے ظالم اس طرح دینے کوئی بھی پارٹی ہوئے کوئی مینوں کسی پارٹی دے نال نہیں جڑا دین اسلام دا دشمن ہے چاہے کوئی پارٹی دا ہوئے چاہے ملا ہوئے پیر ہوئے چاہے کوئی ہوئے جب اسلام دی دشمنی کرے گا ساڑی جتی دی نوک دے ہو جائے اچھی بولو چاہتو سی بھی اسا جس والے ووٹ دن دے ہیں نا ووٹ ایک ہے گواہی ووٹ میں دینی حساب نال تانوں دسن لگا تسی گل نہ آکھو بھی سیاسی گل ہو رہی ہے نہیں میں کوئی سیاسی گل نہیں کرتا اس چیز دی گواہی ہے کہ جس ویلے حضرت ابوبکر صدیق وقت دے خلیفہ حکمران بڑے سن اس ویلے لوگاں نو جمع کیتا گیا سی سب دی رائے سی سب نے گواہی پیش کیتی کہ ابوبکر امانت دار بھی نے دیانت دار بھی نے اچھا اخلاق بھی ہے رحم دل بھی نے محبوب دے نقش قدم تے بھی چلن والے نے اسلام دے
پہرے داری بھی کرن والے نے دین دے مطابق خود بھی زندگی گزارن کے تے اپنی رعایا نو بھی اس طرح عمل کراؤن گے. اس چیز دی لوگاں نے گواہی دیتی تے وقت دے بن گئے حکمران. وقت بدل دیا چونکہ پھر جدید دور ہے. ہن آگے پرچی دینا تے مہر لانا تے اے کام آ گیا. اس طریقے دے نال اساں چن دے ہاں حکمران تے جیڑا ہی اساں چنیا اوہی بن کے بیٹھا ظالم, اوہی بن کے بیٹھا فرعون, اوہی بن کے بیٹھا قارون, اوہی بن کے بیٹھا شداد, اوہی بن کے بیٹھا حامان. تے اس دے وچ اسی خود شامل, خود پرچی ڈالی. او جی ہم تو ووٹر ہیں پھر نون لیگ کے, ہم تو ووٹر ہیں پھر پی ٹی آئی کے, ہم تو ووٹر ہیں پھر پی پی کے. یار تو پی پی نون پلے نو نہ ویکھ بلکہ تو رسول اللہ دے دین تے چلن والے نو ویکھ. داڑھی منا ہوئے پر دین دا وفا شعار ہوئے, وفادار ہوئے, مولوی نہ ہوئے, نہ پگ بنی ہوئے, کوئی مسئلہ نہیں. پر دین اسلام تے جس ویلے کوئی حملہ کرن دی سازش کر رہا ہو نا غیر ملکی مغربی لوگ, یورپ دے لوگ, اس ویلے ساڈا داڑھی منا کم سے کم کھڑا ہو کے انہاں نو تھپڑ ورگا جواب تے دے ہی سکدا ہے نا. کچھ عرصہ پہلے ٹی وی چینل تے جس ویلے ابتدا سی نا عمران خان دی, او پھر گیا امریکہ گیا تے اتھے جی واپس آیا, دو گلاں کیتیاں جی دین اسلام دی گل کر رہے تھے, تہلکا مچ گیا پورے ملک دے وچ. لو جی اج دی کرتے کسے دین دی گل کیتی نہیں. عمران خان گیا پہلی مرتبہ گلاں کر کے امریکہ سپر پاور ملک دے وچ, او جنہیں ایک گل کیتی او تے تانوں عاشق رسول لگا, جنہیں دن رات حضور دے عشق دیاں گلاں کیتیاں او اج بھی تانوں دہشت گرد نظر آندے. اچھی بولو. پھر کچھ عرصہ گزریا, انہیں کہا جی میں جی اسلاموفوبیا دا وہ بل پاس کرا کے آیا. اس ظالم تو جا کے گریبان پکڑتے کوئی پوچھے تیرا اسلاموفوبیا والا بل کدھر گیا؟ آج بھی تو یورپ دے وچ گستاخیاں ہو رہی ہیں, تو یورپ دے وچ تیرا جڑا بل پاس کرایا سی وہ کدھر گیا؟ کوئی عام بندہ اگر گستاخی کردا نا, عام بندہ کوئی ملک دا کوئی بھی ہے لچل فنگا, پھر بھی کوئی گل سمجھ آندی سی کہ انہیں جہالت دی بنا تے یا کوئی انہیں اپنے اندر بغض و حسد رکھ کے کم کیتا. تے اگر خود سرکاری سطح تے عمل کیتا جاوے تو میں نے دسو ساڑے لٹیرے حکمرانہ دا پھر ہاتھ ہے کہ نہیں ہے؟ پھر انہوں نے کوئی چون تک نہ رنگے. جس ویلے فرانس دے وچ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے معذاللہ خاکے تیار کیتے گئے, وہ بھی سرکاری سطح تے, تے سرکاری عمارتاں دے اوتے لٹکائے گئے, سرکاری عمارتوں دے اوتے لٹکائے گئے. اس ویلے پھر لبیک نے جناب علی اپنا دھرنا جاری کیتا, احتجاج کیتا. تے او جڑے عشق رسول دے وچ نکلے سن ملک دے باشندے, ملک دے نوجوان جنہاں دے اندر اج بھی غیرت موجود ہے, او جس ویلے نکلے تے اے یزیدی فطرت رکھن والے لوگ انہاں نے گولیاں برسائیاں کس دی خاطر؟ اپنے ماں باپ نو راضی کرن دی خاطر, اپنے باپ نو راضی, یورپ نو راضی کرن دی خاطر. اج جس ویلے اے کام ہویا اپنی حق دی آواز اٹھاون والے وہ کہندے نے نا, وہ آندے نے جی حقیقی آزادی. اوے حقیقی آزادی دی ریلی نکل سکتی ہے, حرمت قرآن دے واسطے نہیں نکل سکتے. اج کتے نے سیاستدان وہ پوچھو تسی اپنے ایم پی تو کہ سرکار ووٹ لیندے ہو, ساڈے دین تے حملہ ہو رہا, کتے بیٹھے ہو, نکلو نا باہر, پوچھو جا کے تہاڈا حق ہے, تسی ووٹ دیتا ہے. لیکن نہیں, تو سا کیوں پوچھنا؟ تانوں کی لگے تہاڈا کوئی خرچ گیا, تہاڈا پتر گیا, نواسا تے حضور تک گیا نا, جیلا تے کٹیاں نہیں ماما اتھے تے جناب علی 6 سال دا علی اصغر جناب علی ذبح ہویا, تانوں کی لگے 18 سال دی جوانی لٹی ہے علی اکبر دی, تانوں کی لگے؟ تو سا کیوں پوچھنا؟ تہاڈا کیڑا کوئی خرچ ہویا؟ تہاڈے گھر بھی سلامت نے, تہاڈے بچے سلامت نے, تانوں سب کچھ مل رہا, بجلی آ رہی ہے, گیس آ رہی ہے, روڑا نے, تانوں کی لگے؟ اساں اس دنیا تے روڑا بجلی گیس اس واسطے ایسا کیا انہاں مکانہ بلڈنگاں واسطے ایسا نہیں, اساں کل بھی رسول اللہ دے دین دے پہرے دار ساں, اج بھی رسول اللہ دے دین دے پہرے دار آ, قیامت تک واسطے رسول اللہ دے دین دے پہرے دار. کوئی ہے تو اچھی بولے سبحان اللہ. میرے آقا دے غلام ہو, میں تہاڈے کول اس انداز دے وچ آخری 2 جملیاں دے وچ, ٹائم کافی ہو گیا, 2 جملیاں دے وچ میں پوچھنا چاہندا, ہاتھ کھڑا کر کے دسو کہ کون ہے جڑا
قرآن پاک دی بے حرمتی برداشت نہیں کر سکدا؟ ہاتھ کھڑا کر کے دسو قرآن دی بے حرمتی برداشت کون نہیں کر سکدا؟ ایک باری ہاتھ بلند آواز نال کھڑا کرو۔ اچھا واقعی اس طرح گل ہے کہ قرآن دی عزت مینوں تانوں اتے نوجوان نو بچے نو بزرگ نو ہر ایک بندے نو قرآن دی عزت پیاری ہے تے پھر اچھی نعرہ لاؤ سویڈن مرد آباد، سویڈن یورپ، آواز کدھر گئی بولو چاہو چی یورپ، یہ ریکارڈ بھی ہو رہی ہے، ایک قسم کا احتجاج ہے، اللہ رسول نو جانتے نہیں ہے۔ کل قیامت والے دن ساڑھے کو پوچھا جائے گا کہ تو اتنے نہیں سی جا سکیا، کم سے کم زبان نال تے برا کہہ ہی سکدا سی انہاں نو۔ یورپ اللہ دی پاک کلام زندہ باد، پاک کلام اللہ دا کلام، نبی دی عزت، قرآن دی عزت، نبی دی عزت، قرآن دی عزت، ہتھاں نو لہرا کے جواب دے تو کچھ اونچی آواز نال، نبی دی عزت، قرآن دی عزت، نبی دی عزت، قرآن دی عزت، دین اسلام دی عزت، تاجدار ختم نبوت اللہ تعالی